گھنونا چہرہ لکیا ہویا اے۔ اوہناں ایہنوں 2 منٹاں دے وچ طلاق دے کے گھروں کڈھ چھڈیا۔ مگر میں مڑ وی آہنی آں کہ میرے بھرا دا گھر نہ خراب ہووے۔ ایدھر وچ آمدی ودی اے۔ تے تاں کوئی نہیں آمدی۔ صحیح۔ اللہ، او کم جو کردی ودی، خیر ہو۔ چل، کٹ ہو گیا۔ کڈھیندے آں۔ ہر شے کون جو نیوا نیوا۔ احمد شیر بھرا، توں تے میں رل کے کھیڈے ہاسے۔ ہاں، اوہنوں بھل جا۔ میں کیویں بھل جاواں وسیم، او بچپن دے کھڈاونے تیرے میرے۔ لعنت کر اس کھیڈے نوں، چل توں۔ تہاڈے تے۔ نہیں، اپنے تے کر۔ مل گئی اجازت؟ اے شکر ہے تینوں کہ میں اس اجازت دے چھوڑی ہے ایدے آون واسطے۔ ٹھیک ہے جی۔ اچھا جی۔ ادا ہی رہویں آ۔ او ایدے آون دی کی لوڑ آہی، ہیں؟ اب تینوں میں دساں، پیو میرے شادی کیتی آہی۔ اسے واسطے جی تھوڑا جیہا ٹائم ہن دیونا پیندا ہے۔ توں تے میری جان ہو نا، توں میرا ایمان، توں میرا دل، توں میرا سارا۔ ہاں۔ اچھا، توں میرا سارا۔ اگوں توں مینوں آکھنا کی ہو گیا؟ بے وقوف سمجھنا مینوں؟ میں جاہل ہاں؟ او میں ان پڑھ ہاں، ان پڑھ ہوسی او۔ ٹھیک ہے۔ جس ٹائم آمنا ہے، پہلے سلامی اتھے دینا ہے، پہلے اتھے سلامی دینا ہے، تے بعد اتنا توں مینوں بے وقوف سمجھیا ہویا، اتنا توں مینوں جاہل سمجھیا ہویا۔ میری گل سن، جس پنڈ تھاں دی او آہی نا، جس گاؤں دے، گاؤں چھڈ پنڈ، جس پنڈ تھاں دی او آہی، اوہنوں اتھاں ہی چھڈ کے آ جے، اگر مینوں توں ایتھے ویکھنا چاہنا ہے۔ ٹھیک ہے، تیری میری اتھاں ہی مکنی، ٹھیک ہے۔ ہن میں نا اوہدے پنڈ چھڈ کے آمنا، توں مینوں ہس کے وکھا۔ ٹھیک ہے، جس طرح توں خوش ہو۔ تے ہن او مینوں، ہیں؟ ہاں، تے فنی ہے۔ تے فنی ہے نا۔